تیری امت دا شہر جو اے بابا تیری دھی کو روڑ نہیں دے دے تے کو رون دیا اپنے گھر دے وچ تیرا سوگ مناون نہیں جڑے حیران بیٹھے ہو آدین بابا میرے دکھوں میں نا بابا میں سائے ونجا ہاں آلیہ دے دکھن میں کو حسن تے حسین دے دکھن کیڑے دکھن ہو میری دی بابا جرلے اولاد دے دکھاں میں نا اپنے دکھ بھول میں دے ران دے میں کو اپنے حسن تے حسین دے دکھ کھا گئے کیڑے دکھ تیری موج کو حسن حسین جدا او تیرے ممبر کو دیکھن ویدنتا ممبر تا دور ہونا مسجد وچ تیری جوڑیاں ون نہیں بسم اللہ کرا روندی اپنے بابے کو آئی بسم اللہ کرا روندی اپنے بابے کو آئی چند نام لیوا مسلمان وفد بنا کے بطول دے کولین دروازے تے علی بادشاہ کو سڈانے اور علی بادشاہ کو ادن یا علی نبی دی دھی کو آکھ اپنے رومن دا کوئی ٹائم مقرر کرے میں پہلے یہ کہ جڑے آسے پاسے دیتے بیٹھن ہوئے نہیں روندے پائے جڑے توجہ بیٹھن ہی کی لفظ تے روندے بیٹھن